چلو بولو وی۔ کی بولنا اے؟ اوہ پڑھی جا رہے، اوتھے کی لکھیا؟ میں کی کہواں جی؟ جو دل چ آؤندا کہہ لو۔ بھائی نے تاں منہ ویکھ کے ویسے ای ہاسا آئی جان ڈیا، میں کی کہنا۔ تہاڈا منہ ویکھ کے ترس آ رہیا سانوں کہ ایڈا وڈا منہ خراب کداں پوری کردے ہونے۔ دس۔ کی کہواں؟ تیرے ورگے مولوی نوں نا نکاح تڑاؤن والا رجسٹر ہوندا۔ ایداں دے مولوی نا نکاح دے وچ جنازہ پڑھا دیندے، پنج تکبیراں۔ ہاں، ایداں دے بلی دے ست حصے پائے ہوندے۔ کیڈا قد آ تیرا، دیکھ صحیح۔ ہن مینوں پتہ لگ گیا، ہن جگتاں وج رہیاں مینوں۔ نہیں، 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 نہیں۔ میں کہیا۔ رنگ دا کم کرن لگ پیا، پہلے بطخاں نیل پالش لاؤندا۔ بھائی تہاڈے لگی نیل پالش دا۔ واقعی لاؤندے رہے، ایہدا مطلب تسی۔ یار، آہ کیہڑی حرکت ہوئی؟ یار۔ تمیز نہیں ہے چھوٹیاں چ بہن دی تہانوں۔ او پرے ہو یار توں وی۔ اچھا، حالانکہ حالانکہ مینوں واقعی ہونا چاہیدا۔ حالانکہ ایہنوں کہنا چاہیدا نال ہو یار۔ اچھا۔ جگت ماری ایہنوں۔ تہانوں مائیک نہ دئیے فیر تہانوں۔ ہور تیرے کول راشن لین آیا؟ تسی بھائی نوں گھر پیسے لین آئے جی، جیہڑے ایتھے بیٹھے چپ کر۔ ہائے یار، مٹھے توں ایسے کر کے کہندا سی مینوں، ایہنے جگتاں کرنیاں ای کرنیاں۔ او یار، کی چول ماری یار۔ یار، حد توں زیادہ وڈی یار۔ او یار، بڑا دوندا سائیکل۔ ایداں دے بھائی کہندا، میرے کول گھر جنگی سائیکل کھلوتا، جنگی جہاز سائیکل کھلوتا۔ میں ویکھن گیا۔ ارے واہ، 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 واہ۔ کیا بات ہے یار۔ چھری بنھی، چھری بنھی۔ چھری بنھی۔ چلو اگے ایداں دی کوئی ہور ایداں دی۔ آ یار، پولاں دا ڈھول کرایا ہوندا یار، کی اے یار؟ آ یار، کی فوتگی تے کاپی ماری ہوندی اے۔ اوہ سائیکل مگر لاش بنھی اے۔ او یار۔ اوہ مائی دی لت ٹٹی۔ اوہ مسہری سبزی لائی ہوندی یار۔ یار، کدوں ٹٹی سی مائی دی لت یار؟ دسیا ای نہیں یار توں سانوں۔ تیرا کیوں غصہ کرنا، توں تے گھروں آپ۔ کی کھپائی، کی ہو رہیا؟ ویسے پر رنگ دا بھئی، ایسا رنگ سمجھاؤنا اے رنگ۔ اچھا، میں کہیا آہ پلر وی آئے گا وچ وال پٹی دے کہ بس۔ نہیں، ایتھے کی کر رہے ہیں بیٹھے؟ بھائی نوں جگت مار رہے نیں۔ نہیں، نہیں، ساڈی ایہی مار رہی، جگتاں بڑیاں اچھیاں مار رہے۔ بہت اچھیاں۔ آہ دیکھو۔ یار، توں رنگ والا وا، توں رنگ کرن آیا، توں رنگ کر۔ ایہہ رنگ کرن ڈیا واں، تسی مینوں اگوں ڈراؤنیاں چیزاں وکھان ڈئے جے۔ تینوں کیہڑی ڈراؤنیاں چیزاں دکھا کے؟ رات میں پتہ نہیں کداں سونا ہن۔ ایہہ پرانیاں فلماں دیکھیاں تے اوہنے قبرستان میرے کول، بابو جی، آگے مت جائیے گا۔ آہو، نہیں، ایہہ بندے لالٹین لے کے نکلدے آ۔ آہو، لالٹین لے کے۔ یا، لگتا ہے راستہ بھول گئے ہو۔ یہاں تو صدیوں سے کوئی نہیں۔ ایداں دے وی قبر چوں اک ہتھ باہر کڈھ کے ویکھدے ہوندے، اوئے کوئی آن ڈیا کہ نہیں آن ڈیا۔ آہ ساڈا رنگ والا جے، آہ فیصل آباد دا۔ تے کوئی ایتھے جیہنوں وی بلا لو نا، اج اوہی لال آ، جیہنوں بھن لو۔ صحیح گل اے۔ ساجی کدوں دا اچھیاں جگتاں کر پیدا ہویا۔ نہیں، نہیں۔ تے ایداں ای آ۔ آہو۔ بہت ایداں ای۔ ہاں جی۔ تیرے تے ایہنے گوگے سر کیوں رکھیا؟ میں استاد جی، پتہ نہیں، میں تے سمجھ نہیں آؤندی، اوہ پہلے دن ای آیا وا۔ تے تیرے تے کی تینوں کی ایہدا رولا سی؟ بھائی نے مینوں ویسے ای پتہ نہیں، مخصوص جیہا لگدا جیویں انڈیا چوں نہیں آیا۔ تے انڈیا چوں وی بندے آؤندے۔ اوئے شیطان دی نمک حلالی کیتی ہوندی، کوئی گل کر جی۔ اللہ چاہندا۔ اچھا، ہن توں کی حساب لایا رنگ دا؟ رنگ دا بھائی کر دواں گا۔ ایداں دے بندے نوں کرونا ہوئے نا تے ایہدے بچے کول وصیت لکھاؤندے ہوندے، دوائی دوائی نہیں کوئی لے کے۔ اوہدے کول کی لکھاؤنا؟ بینٹے لکھا لینے، اخروٹ لکھا لینے۔ ایہناں دے محلے وی اوہناں نے شیر چھڈے تے بھائی اوہنوں ددھ تے گجا لیا۔ اوہ ایہنوں ویکھ کے پوچھ ہلاؤندا پیا۔ شیر؟ ایہدے تاں وڈے منڈے دے حصے نیلا آؤنا وا، اک دے حصے برش آؤنا وا۔ تے دعا کرو کسے دے حصے شرٹ نہ آوے، جیہڑی گندی اے۔ او یار، تسی وی گل کوئی کر۔ گھر دی نے تے کم والے کپڑے پا کے پھرنا۔ لے۔ ہیں؟ او یار۔ ایداں دے بندے بارڈر نا کیونے دے کلر نال کردے ہوندے۔ دل کرے تے دو پتراں دی آپس چ لڑائی ہووے بھئی آہ دو ڈبے خالی رنگ والے میں لینے۔ اچھا، ایہدے جنازے تے رولا وی پے جانا، ایہدے گھردیاں نے کہنا اسی جنازہ ہیپی لائف والیاں کول کراؤنا۔ کفن نہیں ہو رہیا، ڈسٹیمپر کر رہے ہیں۔ اوہنوں رولا پاؤندا کہ ٹوکن کے بغیر جنازہ۔ نہیں، اوہنوں جدوں دب دینا نا تے پچھوں کسے نے آؤنا دینا، میں پٹینا وی بھر دینی سی۔ ایتھوں جنازہ لنگھن ڈیا تے اوہناں نے لما گیا، کہندا مینوں سوسا روڈ تے لاہ دے، اوہناں نے چنگی۔ او توں جنازیاں چ منگدا وا، تینوں ہر جنازے دا پتہ۔ چنگی ایہدی کٹی۔ یار ویکھ لو۔ اچھا، ہن توں رنگ دا کم کرنا وا یا توں ایتھے جگت بازی کرنی؟ پنڈ اپنے چوری کردا پھڑیا گیا، اوہناں نے ایہدا منہ چٹا کر کے کھوتے تے بہا تا۔ اچھا، کیسی مزیدار اے، کھوتا آپ ای دسن لگا۔ اچھا، اچھا، ایہدا تے وزن وی نہیں محسوس ہویا ہونا۔ اچھا، توں رنگ کرن آیا ایتھے یا توں جگت بازی کرنی؟ نہیں بھائی، میں رنگ کرن آیا واں۔ اک کم کر لے نا۔ نہیں، نہیں، رنگ۔ کیونکہ ایہدا رنگ نہیں ہونا۔ چلو یار، رنگ والا کوئی کم کر اٹھ کے۔ آہو، جیہڑا یار تیرا کم آ، توں اوہ کر، توں سانوں آؤندیاں جگتاں۔ نہیں، نہیں بھائی، میں نہیں تہانوں کردا۔ اوہ نہیں، ایتھے فیصل آباد چ سارے ایداں دے، ایہدا سٹائل نہیں دیکھیا؟ ہاں، نہیں۔ توں تاں غور کر، نہیں بھاجی، میں نہیں تہانوں کردا۔ ہاں، اوہدا سٹائل دیکھ توں۔ فیصل آبادی پکا۔ نہیں، نہیں، فیصل آبادی توں تھوڑا جیہا زنانہ ٹائپ وی آ۔ آ ایداں دے نا رنگ دے پیسے وی انگلاں چ پا۔ مینوں لگدا ایہدا اپنا نالا نائلہ دی تقدیر تے وج گیا۔ نائلہ کی ہوندا؟ نائلہ کی؟ اوہ پتری جیہڑی۔ پترا، پترا یعنی جیہدے نال اوہ اچھا، اوہ جیہڑی آ جیہدے نال اوہ پدھرا کردے نیں۔ پتا، پتا۔ اوہنوں نائلہ کہندے نیں۔ اوہنوں سارا پتا اے۔ ہاں۔ نائلہ اک تاش چ وی ہوندا نا۔ ہاں۔ ایہہ اپنے شاگرد نوں کہندا، نائلہ لیا، کہندا کیہدا؟ اٹ دا کہ چڑی دا؟ ہاں، اٹ دا کہ چڑی دا، صحیح گل آ۔ چلو یار، ہن پھکیاں نہ کرو تسیں۔ کوئی جگت مارنی تے کوئی چج دی مار یار استاد۔ اوہ گل تے آہ کردا، میں کردا، توں اودھر چل جاندا۔ چج دی توں آ کے شروع کیتیاں۔ ایہہ نا ایہدا پھیرواں پکھا نہیں خراب ہوندا، جدھر مرضی کر دیو، مڑ کے فیر اودھر۔ ہاں، اوتھے۔ ایہدا نا، ایہدی دھون دا پھیرواں پکھا اودھر نوں خراب آ۔ ایداں دے اپنی پاکستانی فلماں چ نا ہمایہ قریشی نوں کڑیاں چک چک لیا کے دیندے ہوندے سی۔ اوہ بئی جیکٹ پہن۔ اوئے آہو، ایداں دے دس مگر میں پستولاں بڑیاں نیں۔ تے پیسے دی بس چاہ پینی آ۔ ہاں۔ اوہ اک جے اک گولی تے چار گولیاں انج نہیں کردے۔ ساری ایہہ فوت ہو گیا نا تے عجیب ہی چیزاں آؤنیاں۔ یار اوہ فوت ہو گیا یار، رنگ والا کی گھوڑیاں تے پتا کرو یار کیہڑیاں اوتھے، مڑ کے موڑ داں گے۔ آہو۔ ایداں ہی۔ ایہہ وی فوت ہو گیا نا تے ہور کسے نے نہیں آنا، چھت تے کاں تے الاں نے آنا، لو جی ساڈا جی مر گیا اج۔ ایہہ فوت ہو گیا تے ختم تے فروٹ نہیں آ رہیا، کوئی کواٹری لے کے آ رہیا پنڈ دی، کوئی وڈی بالٹی۔ اوہ فیر تے صحیح گل اے، چلو۔ چلو جی۔ چلو۔ ہاں۔ اوکے جی۔ تے مولوی وی ایہنے ماسٹر پینٹ والیاں دا سدیا۔ نہیں، ایہہ مر گیا نا تے قبرستان والے آئے، اوہناں نے کہیا جی قبر کڈھنی، اوہناں نے کہیا جی دسو کیہڑا رنگ کرنا جی؟ اوہناں نے کہیا جی ٹاپ تے کی رکھنا، اندروں کی کرنی؟ اوہناں نے کہیا جی اندروں آہ گرین کرا لئیے، ایہنوں گرین بہت پسند۔ ایداں دے بندے نے حق مہر چ لکھایا ہوندا، تہاڈے مکان سارا رنگ کر دوں۔ آہو، صحیح گل اے۔ بہت جگت ہو گئی ہن۔ اچھا، ہن سویرے کنے وجے آئیں گا؟ صبح 9، 9:30 وجے آ جاؤں گا۔ یار توں رنگ سویرے لے کے آئیں گا؟ ہاں، رنگ۔ توں رنگ لے کے گھر رکھ لئیں، توں 12، 1 وجے آئیں۔ کیونکہ ایہہ سویرے 5، 6 وجے سوندے آ تے اوہ 3-4 دن ہو گئے۔ توں 12، 1 وجے رنگ لے کے گھر رکھ لئیں تے 12، 1 وجے آ جائیں، بس تیری مہربانی۔ 12، 1 وجے۔ ہاں، کیونکہ ایہناں نے کتیاں نوں لڑدے لڑدے اٹھنا ہوندا ایہناں نے۔ عذاب ایہناں نے پایا ہوندا۔ وعظاں سنن ڈیا۔ یار، 12، 1 وجے آ جائیں۔ ہاں، سویرے 12، 1 وجے آ جائیں۔ 12، 1 وجے؟ ہاں؟ 12، 1 وجے۔ چلو ٹھیک ہو گیا، 12، 1 وجے آ جائیں۔ ہاں، ٹھیک اے۔